دے نوجوانا سبحان اللہ سگے جاواں قربان جاواں اللہ لے توجہ فرما دیا جانا حضرت سلطان العارفین سلطان باہو رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ سرکار ارشاد فرما دے لے جدو نبی علیہ السلام دا میں بیعت ہو جانا وا آپ دا مرید کامل بن جانا وا حضور علیہ السلام مولا علی سرکار نو فرما دے لے اس سلطان باہو نو تھے شور کوٹ دے اندر چھوڑے آو ان مولا علی سرکار جب دو حضرت سلطان باہو سرکار نو جھول کوٹ دے اندر آتے چھوڑ دے نے آپ اماں دی محترمہ دی بارگاہ دے اندر حاضر ہو دے نے قدم بوسی کر دے نے عرض کر دے نے اے میری امی جی پاک مدینے دے تاجدار سرکار دے کولو آمنہ دے لال دے کولو نبیاں دے امام دے کولو امام المرسلین سرکار دے کولو کالی کملی والے دے کولو اماں جی میں فیض تا نہیں آیا ماں حضور پاک سرکار نے میں نو فیض عطا فرما دیتا وے نبی دے صحابہ نے بھی فیض عطا فرما دیتا وے حضور دے چار یارہ نے بھی فیض عطا فرما دیتا وے اماں فاطمہ پاک نے بھی فیض عنایت فرمایا وے حسن و حسین نے بھی فیض عنایت فرمایا وے حتیٰ کہ غوث پاک میرا نے بھی فیض عنایت فرما دیتا وے ماں جی دسو ہن مینوں سلطان باہو کسے مرشد دی یعنی ظاہری مرشد پھڑن دی لوڑ ہے یا نہیں اماں جی محترمہ فرما دیاں نے کیونکہ ولایت دا رنگ اماں جی محترمہ میں رکھن والیاں سن ولایت درویشی دا رنگ رکھن والیاں سن اماں جی محترمہ فرما دیاں نے ہاں میرے بیٹے تینوں ظاہری مرشد ضرور فرما پینا وے کامل مرشد ضرور تینوں لبنا پینا وے کیونکہ مرشد دے پھڑن تو بغیر حق دی معرفت نہیں ملتی فرمایا پتر تینو مرشد ضرور پھڑنا پینا میں مرشد تو بغیر حق دی معرفت نہیں نصیب ہوتی تو آپ ادب دے نال ہتھ بن کے عرض کر دینے اماں جی پھر تسا مینوں اپنا مرید فرما لو اللہ اکبر کبیرہ تو اماں جی فرما دیا نے میرے بیٹے اے میرے لال اے میرے لگتے جگر عورتاں نو جائز نہیں کہ وہ مرید کرن فرمایا ہے میرے لال اگر عورتاں نو بیعت دی اجازت ہوندی مرید کرن دی اجازت ہوندی تو فرمایا سید الانبیاء امام المرسلین صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار دی لاڈلی شہزادی مخدومہ کائنات حسن و حسین دی امی جان آپ مرید فرما دیا جی عورتانو مرید کرن دی اجازت ہوندی تو حضور علیہ السلام دیا گھر والیاں مومنہ دیا ماما ازواج مطہرات او مرید فرما دیا او بیعت فرما دیا اے میرے لال اگر اونا بیبیاں پاکا دے بیعت نہیں فرمایا تو پھر پتر سمجھ جا عورتاں واسطے بیعت کرنا جائز نہیں آج ایک ٹولہ عجیب نکلیا پھر داوے جڑے کہیں دینے نہیں دی عورتانوں بھی بیعت کرنا چاہیے میں کیا ہو تو آڈے ورگے بگیارانوں اجازت مل جاوے عزت دے لٹیرے آنوں اللہ اکبر کبیرہ عزیز دوستو شمع کھول رہ کے جڑے رہن زندہ یہ ہو جا پتنگاں دی لوڑ کوئی نہیں جڑے حدہ شریعت دیا توڑ بیور اے ہو جا ملنگاں دی لوڑ کوئی نہیں ولی نظر نال کرے تبدیل دنیا انہوں سپاہت جنگاں دی لوڑ کوئی نہیں غازی عشق حضرت بلال جیا چاہی دائے میرے مولا نو رنگاں دی لوڑ کوئی نہیں اللہ اکبر کبیرہ عزیز دوستو اماں جی محترمہ نے فرمایا پتر عورتاں واسطے یہ جائز نہیں کہ مرید کرن مردان آج دے جڑیاں کردیاں پھر دیاں نے تے جڑیاں دینے نہیں جی کرنا چاہیے عورتانوں میں مرید میں کیا ہو پھر جڑے نماز نہیں پڑھ دے وہ پہلی صافے چاہ کے بیٹھ گئے چلو ہور نہیں حاجی صاحب دیدار ہی صحیح ہائے ہائے آئی ایم گڈ مسلم پھر آدھنے اسی پکے مسلمان ہیں مسلمان وہ نہیں ہوندا جیڑا اپنی من مانی کرے
اپنی خواہشات دے پیچھے چلے نا مومن مسلمان ہو ہوندا وے جیڑا نفس نو نفس دی نفسانی خواہشات نو پیر تھلے کچل کے رکھ دے وے اور صراط مستقیم دے راستے تے چل کے سیدھا جنت پہنچ جا اللہ رسول دے حکمات عمل کرے میرے داتا علی حجویری رحمت اللہ تعالی علیہ آپ سرکار فرماندے نے سید مہر علی شاہ صاحب فرماندے نے میاں شیر ربانی فرماندے نے بابا فرید فرماندا وے حتیٰ کہ غوث العظم سرکار فرماندے نے الاستقامت فوق الکرامت فرمایا دین نبی تے قائم رہنا شریعت تے قائم رہنا اللہ رسول دے حکمات تے عمل کرنا فرمایا اے سارے تو وڈی کرامت ہے تے جیڑا اینا چیزاں تے قائم نہ ہوئے تے اپنے آپ نو آکھے میں ولیاں تے چلیا سمجھ لائے اے ولا تا ہو سکتا ہے ولی نہیں ہو سکتا کیونکہ ولی او ہوئی ہوندا وے جیڑا خود بھی شریعت عمل کردا وے مریداں نو بھی شریعت عمل کرا چھوڑدا تاں بزرگان دین فرماندے نے ولی ول کڈا کے ول ہو گئے تینوں ول کڈون دا چج نہیں تیرے ول سارے وہ دو نکل ویسر ہو جدو تیرے ول ہویا رب یا